بڑا خوبصورت استقبال کیتا جی لاہور علی ملکہ سین تھوڑی عزت بخت رزق کے اضافہ فرماوے سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ویکھو مالک جتنے بھی تشریف فرماؤ ایسے سال زواری مظلوم کربلا نصیب فرماوے اس تو بڑی دعا ہے ہی کوئی نہیں میرے کو یہ میرا دل چاہتا ہے اپنے سوزیاں دے نال میں ایک نعت سناواں جناب نے رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رب کو معلوم ہے شبیر کا نانا کیا ہے رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رب کو معلوم ہے شبیر کا نانا کیا ہے جس کے نائب کو سمجھتے ہیں خدا کچھ بندے اس نے بندوں کے بھلا ذہن میں آنا کیا ہے سبحان اللہ بھائی کس جنت میں بلا لیا یار حیدری آپ سلامت رہیں جس کے نائب کو سمجھتے ہیں خدا کچھ بندے اس نے بندوں کے بھلا ذہن میں آنا کیا ہے چار مصرے تو صاحب اپنی مرضی دے نال سماعت فرمایا آخری دو مصرے بڑی خوبصورت نے جس کے نائب کو سمجھتے ہیں خدا کچھ بندے اس نے بندوں کے بھلا ذہن میں آنا کیا ہے جس کو کھا کھا کے محمد سا نبی پلتا رہا تو ذرا سوچ کے عمران کا کھانا کیا ہے اللہ اکبر حیدری بڑی خیر ہو جی پڑھیے جی نعت ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو میرے مولا دی عزت او نبیاں سارے آنچ تو ہے جدا مصطفیٰ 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 تو قرآن دے وچ یاسین تو قرآن دے وچ یاسین تو قرآن دے وچ یاسین خود آپ تو اتنا حسین کے عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ آپ سلامت رہے بڑی خیر ہوئے بڑی زندگی ہوئے بڑی زندگی دراز لکھ واری اکھ لکھ واری اکھ لکھ واری اکھ لکھ واری اکھ یا رسول اللہ علی ولی اللہ حیدری بڑی خیر ہوئے مالک اس طرح اضافہ فرماوے مالک نسل اندر رزق کر کے واپس موڑے میں کہا جی تو قرآن دے وچ یاسین خود آپ تو اتنا حسین کے عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ اس شعر دی ترتیب الفاظی اور سیٹنگ ویکھیا جی اگر نوکر دی نوکری بزرگوں پسند آ جاوے نوکر دے حق کے ڈھیر ساریاں دعا ضرور فرما دیں اللہ فرمایا جبریل جی رب جلیل جلدی کر زمین تے جا میرے حبیب نو آکھ اللہ پہ ہدائی اج عرشاں تے آوے ہائے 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 سرکار جبریل امین اللہ دا پیغام لے کے دہلیز محمد بڑی عقیدت دے نال دہلیز محمد دے نال اپنے ملکوتی پرانو مس کیتا اللہ دا پیغام سرکار محمد مصطفیٰ تک پہنچایا سرکار محمد مصطفیٰ نو پیغام مل گیا زمین تو سفر کر دے اپنے مقام تے اس علاقے دا اس دھرتی دا غیرت مند تے ادیب مجمع انہاں مصریاں تے انہاں لفظاں تے ہون توجہ طالبان اپنے مقام تے سرکار محمد مصطفیٰ پردے دے اندر توحید پردے دے باہر بولو پردے دے اندر توحید پردے دے باہر رسالت نبوت رسالت ایویں گل ہے جی پردے دے اندر توحید چلو کچھ بندے صرف سر ہلا دیتے تھوڑے
کوئی کمی نہیں، میرے سمجھانے چ کمی رہ گئی اسی. چلو میں بات نو آسان کر کے آکھ دے تاکہ حسین دے حرمات میں میری گل دی سمجھ آ جاوے. انج کیوں نہ آکھاں بھائی جان پردے دے اندر عاشق، پردے دے باہر محبوب. عاشق اور محبوب دے درمیان چ گلاں باتاں ہون لگ پیاں. پردے دے اندروں عاشق، پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے ویکھ ویکھ کے ویکھ ویکھ کے ویکھ ویکھ کے پردے دے اندروں آواز کڑی دیتی ہے، گل کڑی آکھے سنا بھئی میرا سوہنا نبی دلدار وی تو، میرا عشق وی تو، میرا پیار وی تو، میری شان وی تو، میں یار وی تو، میرا مدنی مٹھڑا یار وی تو. توجہ ہے بھی سارے دی حیدری. اگلے شیر میں جو نہیں پڑھیا، شیر میں کے تلاوت کرنا ہے. توجہ دا طالبہ بھائی جان پردے دے اندر عاشق، پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے ویکھ ویکھ کے گل کڑی آکی آواز کڑی دیتی ہے سنا بھئی میرا سوہنا نبی دلدار وی تو، میرا عشق وی تو، میرا پیار وی تو، میری شان وی تو، میں یار وی تو، میرا مدنی مٹھڑا یار وی تو، دلدار وی تو، میرا پیار وی تو، میں یار وی تو، میرا یار وی تو. نبی حسیت بلیاں کھلیاں، نبی حسیت بلیاں کھلیاں، نبی حسیت بلیاں کھلیاں. دتا جھٹکا تے زلفاں ہلیاں، خدا نو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ. شاباش شاباش شاباش. تھوڑی زندگی ہوئے، تھوڑی زندگی دراز ہوئے. بہت مہربانی. آپ کے میارے سماعت کو جھنڈوی کے لاکھوں کروڑوں سلام ہے جی. حیدری جی بھائی جان لاکھ واری آکھا میں نوکران سارے دا پروگرام ہے. دوبارہ پڑھئے ہاتھ اٹھاؤ علی والا بولے حیدری. پردے دے اندر عاشق، پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے ویکھ ویکھ کی آواز کری دیتی ہے گال کڑی آکھیے سنا بھئی میرا سوہنا نبی دلدار وی تو، میرا عشق وی تو، میرا پیار وی تو، میری شان وی تو، میں یار وی تو، میرا مدنی مٹھڑا یار وی تو، دلدار وی تو، میرا پیار وی تو، میں یار وی تو، میرا یار وی تو. نبی حسیت بلیاں کھلیاں، نبی حسیت بلیاں کھلیاں. دتا جھٹکا تے زلفاں ہلیاں، خدا نو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ. خدا نو کہنا پہ. بھائی ریاتی نمبر لے کے پاس ہونے والا ذاکر لاہور والی چاچو جی بی بی بنایا ہی کوئی نہیں. دل آکے تو پھر بولنے کائنات کی قیمت ہے مصرے. توجہ خدا نو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ. جدو جانے خطرے چ پھس گئی، جدو جانے خطرے چ پھس گئی، ساری فوج میدان چ نس گئی. خدا نے آکھیا علی نو بلا